بھی ٹر گئیاں چھڈ کے رب دے نبی ایوب تے بیماری آ گئی ہے، بیماری نے گھیر لیا جناب ایوب پیغمبر نو تے حضرت ایوب علیہ السلام کی کیتا اللہ دے سامنے رب دے پیغمبر ایوب پیغمبر عرض گزار ہوئے، اللہ پاک نے اپنے ایوب پیغمبر دے او جناب و نازیم جملیاں دا ذکر قرآن دے اندر کیتا ہے، ازمائش دے اندر اللہ دا نبی اللہ دیاں رحمت صفت دا جناب وسیلہ پار رہا ہے، رب دا نبی ایوب اپنے رب دی رحمت صفت دا وسیلہ پا کے مانگ رہا ہے تے کی کہندا ہے وَإِذْ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ پاک فرماندے نے او ایوب جدوں پروردگار نو اپنے مالک نو پکار رہا سی، اللہ پاک فرماندے نے بے شک نے مینوں میری رحمت دے وسیلے نال یاد کیتا، میرے نبی تے بیماری آئی تے کہندا ہے انی مسانی الضر وانت ارحم الراحمین، اللہ سونیا تو رحم کرن والا رب میں تے مینوں بیماری نے چھو لیا، مینوں تکلیف نے چھویا، ایوب نبی نے اللہ دی رحمت دا وسیلہ پایا۔ میرے بھائیو اے تے جناب ایوب علیہ السلام دی صفت ہے نا، تے اللہ پاک فرماندے نے جدو میرے نبی ایوب نے میری رحمت دا وسیلہ پا کے میرے سامنے دعا کیتی ہے تے میں کی کیتا رحمتا من عندنا وذکرا للعابدین، اللہ پاک فرماندے نے میری رحمت دا وسیلہ پایا تے میں اپنے ایوب نو خصوصی رحمت دے نال نواز دیتا ہے، میں انہوں دگنیاں نعمتاں عطا کر دیتیاں نے، میں انہوں پتر بھی دگنے عطا کر دیتے، میں انہوں نعمتاں بغات دولت مال جو کچھ رب کہندہ ہے میں کھویا سی میں دگنا کر کے اپنے ایوب نبی نو واپس کر دیتا۔ کیوں؟ فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا علیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون۔ اللہ پاک فرماندے نے میری قربت تلاش کرو، اور ایک نبی ہو رہے وہ بھی اللہ پاک دا وسیلہ پا کے رب نو یاد کر رہے ہے، نام کی ہے جناب آدم پیغمبر۔ جناب آدم علیہ السلام شیطان دے آنکھیں لگ گئے، اللہ پاک فرماندے نے آدم اے درخت دے لاگے نہیں جانا، وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ، آدم اے درخت دے قریب نہ جائیں، بل تجھے قریب ٹر گیا تے اللہ دے نام فرمانا چوں ہوئے گا تے جناب آدم پیغمبر علیہ السلام کو غلطی ہو گئی ہے، درخت دا پھل کھاک بیٹھے نے اماں جی تے بابا جی، تے ہون کی ہویا ہے جناب آدم پیغمبر علیہ السلام اللہ پاک دے سامنے رب دے عظیم نام دا وسیلہ پاندے نے تے کی کہندے نے اللہ سونیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ ربنا ترجمہ کیے ربنا ظلمنا انفسنا، اللہ سی ظلم کیتا ہے، انفسنا اللہ سی نافرمانی کر بیٹھے ہاں، انفسنا اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے ہاں، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اللہ جے تو سانو معاف نہ کیتا، وَتَرْحَمْنَا اللہ جے تو ساڑے حال تے رحم نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔
اللہ پھر اسی خسارہ پان والیاں چوں ہو جائیں گے۔ نبی آدمیت اولاد دے باپ نبی نے رب دا وسیلہ پایا ہے، یہ تے آدم پیغمبر سن، آؤ ایک نبی ہور وسیلہ پا رہے ہے، تے وسیلہ بھی اللہ دے نام دا پا رہے ہے، تے کتھے پا رہے ہے؟ نکلے سورج نہیں پا رہا، دن چٹے نہیں پا رہا، کتھے پا رہے ہے؟ رب دا نبی وسیلہ جناب سیدنا حضرت یونس پیغمبر مچھلی دے پیٹ اندر پہنچ گئے نے، مچھلی دے پیٹ اندر سونیا پانیاں دا ہندیرا، رات سیاہ دا ہندیرا، اوے سونیا اینے ہندیریاں دے اندر رب دا نبی کہہ رہے ہیں، اللہ دے سامنے عرض گزار ہو رہے ہیں، تے کی کہندہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ سونیا میں تیرا وسیلہ تیرے نام نال پا رہا، وہ سونیو میں نو دسو حضرت سیدنا یونس پیغمبر نے اللہ دے نبی آدم دا وسیلہ پا کے تے مچھی دے پیٹے دعا کیتی ہوئے، اللہ دے نبی نے کسے نبی نو آن والے پہلے نو پکاریا ہوئے نا، اللہ دے پیغمبر نے ڈائریکٹر رب نو پکار کے تے دنیا دے اندر دلیل قائم کیتی ہے کہ پانیاں تے سمندر دیاں لہراں تے مچھی دے پیڑ دے اندر سندا ہے تے میرا کلا رب بھی سندا ہے، لا الہ الا انت سبحانک۔ اللہ سونیا تو اپنی رحمت نال اپنے پاک ناواں نال پاک ہے، اللہ سونیا مصیبت آئی ہے تے میں نافرمانی کر بیٹھا، تے اللہ پاک فرماندے نے میں مچھلی دے پیٹ دے اندر اپنے نبی نو 40 دن رکھے آئے، 40 دن رب دا نبی دعا کردا رہا ہے، اللہ پاک فرماندے نے پھر میں مچھلی نو حکم دیتا ہے اے میری مچھلی اے میری مخلوق میرے نبی نو باہر دل دے۔ حضرت سیدنا یونس پیغمبر باہر آئے نے اور اللہ پاک دی رحمت دے وسیلے نال اللہ پاک نے اپنے نبی نو نجات عطا کیتی ہے، اور وسیلے دی دوسری صورت میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے نیک مال دا وسیلہ پانا چاہیدا ہے بندے نو، نیک مال دا وسیلہ اپنی نمازاں دا وسیلہ اللہ دے سامنے رکھو، اپنے نیک مال رب دے سامنے روبو نا، اپنے عمال دے ذریعے اللہ کو مدد طلب کرو، اپنی نیکیاں دے ذریعے اللہ پاک دے سامنے گریہ جاری کرو۔ اوے میرے سونےو اللہ پاک فرماتے نے قرآن دے اندر فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ رب کہندہ ہے میرے کو مدد حاصل کرو صبر دے ذریعے، نماز دے ذریعے، میرے سونےو نہ کسے اولیاء دے ذریعے، نہ فوج شدہ دے ذریعے، نہ کسے مجسمے دے ذریعے، نہ قبران والیاں دے ذریعے، بلکہ اللہ فرماندے نے میرے کو مدد حاصل کرو صبر دے ذریعے، تے پریشانی اندر نماز پڑھو تے نماز دے ذریعے۔ آئیے میرے بھائیو توجہ کیجئے، وسیلے دا ڈالن دا پہلا طریقہ میں بیان کیتا ہے، اللہ دے سامنے رب دے پاک ناماں دے نال اللہ دے سامنے رب نو یاد کرو، رب نو کہو اللہ تو غفور ہے، اللہ تو رحیم ہے، اللہ تو کریم ہے، اللہ میریاں دعاواں نو قبول فرما۔ اے نہیں کہنا یا باول حق بیڑا تک، یا معین الدین چشتی پار لگا دے کشتی، پھر سمیں ساڑھے یار بیلی کہندے نے ہاں یا پیر عبدالقادر جلانی رنجو غم شاد کن پنجتن پاک دے صدقے، یہ سارے جملے بدعات دے جملے نے۔ آئیے میں مشروع وسیلہ پیش کراں، رفائع صحیح البخاری اندر ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنی بیوی نو لے کر کے ایک ظالم بادشاہ دے علاقے دے اندر گزر دے پہنے تے حضرت ابراہیم علیہ السلام
دے بارے اس ظالم بادشاہ نو پتہ لگ گیا ہے ابراہیمی نامی ایک بندہ میرے علاقے دے اندر آیا ہے، وہ آپ بھی سونا ہے تے او دے نال عورت کائی ہے تے او بھی حسین و جمیل تے بڑی خوبصورت ہے تے اس جناب بادشاہ نے جناب ابراہیم پیغمبر نو بلا لیا ہے، ابراہیم ادھر آ تے کدھروں آئے ہو تے کدھر جا رہے ہو، اب بی بی تیرے نال کون ہے، اس بیوی دے عورت دا تعارف کروا۔ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری بہنا میں، اے میری بہن میں، اے میرے نال آن والی، تے اپنی بیوی نو سارا نو بلا کر کے فرماندے نے اے سارا گل سن، ایسا اللہ دی زمین تے آج دی گھڑی اندر یا تو مومن یا میں مومنہ تے اس اعتبار دے نال مسلمان دا بھائی بہن تے اس اعتبار نال میرا تیرا رشتہ بہن بائی دا بھی ہے تے ہن انکار نہ کری، آخر ہاسی آپس وچ اسلامی بہن پائی ویاں، مگر ہویا کی ہے اس ظالم بادشاہ نے کیا ابراہیم ایسا اپنی بہناں نو میرے نال بھیج اندر کمرے دے اندر، تے جناب ابراہیم علیہ السلام نے اس ظالم بے ایمان دا غلط ذہن پڑھ لیا بے، او ظالم جناب ابراہیم بی بی سارا نال غلط نظر رکھدا ہے، کہندا ہے کہ میں عورت دے نال بدکاری تے زنا ضرور کرانگا، تے بی بی سارا اللہ پاک دے سامنے گریا زاری، بی بی سارا سلام اللہ علیہ پریشان ہو گئیاں، تے سیدہ نے سارا مندر ویکھیا، تے بی بی سارا نے ہن اپنے نیک عمال دا وسیلہ پانا شروع کیتا، ہن ویکھنا رب دے نبی دی بیوی ہے، انہیں اپنے نبی خامد ابراہیم دا بھی وسیلہ نہیں پایا کہ یا اللہ میں تیرے نبی دی بیویاں تو اپنے نبی ابراہیم دے صدقے اللہ میرے تو پریشانی کر، ایک صدقے سانو لے بیٹھے نے، اللہ دے پیغمبر دی بیوی ہے، بی بی سارا کی کر دیاں نے، بی بی سارا فرما دیاں نے اوے بادشاہ سلامت انج کر جو تو کہیں گا میں تیرے تے عمل کران گی، انج کر میں نو 2 رکعت نماز پڑھ لین دے، 2 رکعت نماز پڑھ لین دے، تے بی بی سارا نے وضو کیتا تے قبلہ رخ ہو کے نماز 2 رکعت پڑھی ہے، تے رب دے سامنے یہ اینا لفظاں دے نال اللہ پاک نو اپنے نیک مال دا وسیلہ پانا شروع کرتا ہے، اللہم ان کنتو آمنتو بکا و برسولکا، اللہ سنیا میں ایمان لے امنیاں تیرے اتے تے تیرے نبی رسول ابراہیم دے اتے، اللہ سونے میں ساری زندگی اپنے پردے دی حفاظت کیتی ہے، اللہ میں ساری زندگی اپنی حیات تے شرم دی حفاظت کیتی ہے، اللہ ویکھ لے میں تیرے نبی دا ہم تیرے نبی دی غیرتاں، اللہ ویکھ لے میں تیرے خلیل دی شرم تے خیاماں، اللہ سونے میں دعا کرنیاں اللہ اس کافر بائی ایمان ظالم بادشاہ تو میں نجات دے دے، تے او نا پھر صحیح البخاری اندر بدکار بادشاہ برے ارادے نال آیا لڑکھڑاندہ ہویا زمین دے اندر دنس گیا ہے، تے بی بی سارا پھر اما دعا کر دیاں نے اللہ انہوں ماری نا، اے نا کو کہے کہ نبی دی بیوی نے بادشاہ نو مار دیتا ہے، پھر دعا کر دیاں نے اللہ انہوں ماری نا زندہ رکھیں، وہ ظالم پھر آیا ہے دوسری بار، پھر زمین اندر دنس گیا ہے، پھر تیسری بار آیا ہے، پھر زمین دے اندر تنس گیا ہے، تے ہویا کیے تے بادشاہ پکار اٹھے ہے، اوے لوگو ایک کیڑی عورت نو میرے کو لے کے آ گیا جے، ایک عام بی بی نہیں ہے کہ رب دی پاکیزہ بندی جاب دی ہے، انج کرو میری بیٹی ایدہ نام حاجرہ ہے، بعض روایات دے اندر حاجر نام آیا ہے، ایدہ نام حاجرہ ہے، میں اپنی بیٹی نو اس پاکیزہ عورت دی خادمہ پیش کرنا ماں، اوے سونے ہو اللہ دے پاکیزہ نامہ نال وسیلہ پاک کے بی بی سارا نے اللہ نو یاد کیتا ہے، اللہ پاک نے ظالم بادشاہ دی گندی سوچ بھی ختم کر دیتی ہے، او دی بیٹی نو اللہ پاک نے بی بی سارا دی ملازمت خادمہ بنا دیتا ہے، اللہ فرماندے نے کو میرے دروازے تے آوے تے صحیح، تے بی بی سارا پتہ کی کہیں دیاں نے یا ابراہیم
اللہ ابراہیم میں اللہ دی محبت تو قربان جاواں جن نے بادشاہ نو ذلیل کر دیتا ہے تے اللہ دی رحمت نال اللہ نے او دی بیٹی نو میرا خدمتگار بنا دیتا ہے جڑا پتہ لگا اللہ پاک نو اپنے جناب سال عبادت تے اپنی نیکی دے ذریعے نیک وسیلہ پا کے اپنیاں نیکیاں دا یاد کردا ہے اللہ پاک انہوں نجات بھی دیندے نے تے کوئی انعام بھی دے چھڑدا ہے رب جدو رب نو بندہ یاد کرے نا اپنے نیک عمال دے ذریعے اللہ پھر اس بندے نو انعام بھی دیندا ہے اللہ اضافی انعام بھی دیندا ہے رب کہندا میرے بندے تو دنیا دے اندر مشرکاں دی طرح بندیاں نو نہیں پکاریا تو کسے مزار تے قبر تے حجر تے شجر نو نہیں پکاریا تو ڈائریکٹ مینوں پکاریا تے جا پکارن دے بدلے جو کہن دیا او بھی میں گل مان لئیو تے او دے اُتے میں تینوں انعام بھی دینا وا میں تینوں انعام بھی عطا کر دینا وا میں صدقے تے قربان جاواں اللہ پاک فرماندے نے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون پتہ لگا بندہ نیک عمال دا وسیلہ پاوے تے اللہ پریشانیاں دور کر دیندا ہے بندہ اپنیاں نیکیاں دا وسیلہ پائے بندہ اپنے عمال بندے تے پریشانی آئے تے بندے نو کی کرنا چاہیے بندہ فوراً سوچے جڑا میں مخلص عمل مخلص نیکی رب دے سامنے کیتی ہے اور رب دے میدان چ دربار چ لے آوے اور روایت صحیح ہے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جس بندے تے کوئی پریشانی آئی ہے اور رب دے سامنے آ جائے تے اللہ دے سامنے انہاں لفظاں دے نال کہے اللہ اج تک میں جڑے عمال سالے کیتے نے انہاں وچوں اللہ جے تینوں کوئی پسند ہے تے مولا مینوں معاف کر دے میرے رب فرماندے نے جدوں کوئی عورت میرے سامنے بی بی جناب سارا دے جملیاں دا واسطہ پاندی ہے اے میری یہ بھیڑا مشکل ٹال دیندا تے رب ہی ٹال دیندا دوسری مشکل پریشانی جڑا رب دے سامنے آ کے اللہ دے سامنے آ کے کسے اور نوں پکار کے تے رب نوں کہندا ہے یا اللہ آ پیر دے اگے میری التجا پیر صاحب تسی اللہ دے پاک پیر سونے بندے ہو نیک آدمیوں تے سانو اللہ پاک کو شفا لے دو اے تے ایسی گل ہے نا او سونیا رب تعالیٰ دی ذات اس بات تے قادر قدیر ہے تو ڈائریکٹ پکار تے رب تیری پکار سنے گا پنج تن پاک دا واسطہ پا کے نہیں پکارنا یا اللہ فلانے دی طفیل مینوں عطا کر دے اللہ پاک فرماندے نے آمنت بک برسولک انج پکار میری یہ بہنا جمیں بی بی سارا نے پکارے ہیں اے میں پکار جمیں جناب سیدنا نوح پیغمبر نے پکارے ہیں اور نہیں سمجھ آندی تے اس اشارے وال تیرے واقعہ سنانا چاہنا تین بندے نے واقعہ بڑا مشہور ہے بارش ہوئی ہے تین بندے غار دے اندر آ گئے نے جدو غار دے اندر پہنچے نے تے غار دے اندر انہاں پناہ لئیے اللہ دی کرنی ایسی ہوئی ہے غار دے منہ دے گے آ کے پتھر ڈگ پہ آئے وہ بندے پریشان ہو گئے نے گھبرا گئے نے بڑا جناب انہاں تے موت جیسا منظر بن گیا ہے ہن سوچو تے صحیح نا بندہ اللہ نہ کرے تواڈے ساڈے اندروں کوئی بندہ کسے پہاڑ دی غار دے اندر جاوے اوتھے پناہ لبے اتوں آ کے اس پہاڑ دے منہ تے غار دے منہ دے اگے پتھر بھاری ڈگ جاوے اللہ بھی کوئی نہیں انہوں جناب ہٹان واسطے پھر دسو بندے دے دل تے کی گزرن گیاں یہ تینوں بندے غار دے اندر نے اتنا پریشان ہوئے میرے سونے اتنا پریشان ہوئے انہاں نے اللہ دا واسطہ دے کے کہنا چاہیا اللہ سونیا ساڑی پریشانی دا حل تلاش تیرے اگے بے انہاں نے جناب نوح نو نہیں پکاریا انہاں نے کسے ملنگ نو نہیں پکاریا انہاں تیناں بندیاں نے کنوں پکاریا اللہ پاک دی ذات نو تے سارے آپس اندر گلاں کرن لگ پے پروگرام بنان لگ پے او کی کریے سانو کی کرنا چاہیے تے تینوں
ایک دوسرے نو کہندے نے اوئے اتھے اپنے نیک عمال دا وسیلہ پاؤ، نیک عمال دا وسیلہ پاؤ، اپنے رب دے سامنے اپنی نیکیاں پیش کرو۔ پتہ لگا نیکیاں پیش کیتیاں جان تے بندہ پریشانیاں تو بچ جاندا ہے۔ پہلا بندہ کہندا اللہ سونیا تو جاننا ہے لی ابوان شیخان کبیران، اللہ تو جاننا ہے کہ میرے والدین شیخان کبیران ہے، اللہ میری امی بھی بڑھی ہے، میرا باپ بھی ضعیف العمر ہے، اللہ سونیا میں بڑے احترام تے خوشنیدی دے نال انہاں دی خدمت کردا رہیا، اللہ انہاں نو کھلاندا بھی رہیا، اللہ انہاں نو پلاندا بھی رہیا، پوری رات اپنے والدین تے سرانے کھڑا ہونا پیا تے میں کھڑا ہویا۔ اللہ سونیا میں تیری خشنودی تے رضا حاصل کرن دی خاطر دودھ سارے انہوں پہلا میں اپنے والدین نو پلاندا، پھر بعد دے اندر اپنے بال بچیاں نو پلاندا۔ جے اللہ تینو میرا عمل ماں باپ دی اطاعت والا جے پسند دے تے اللہ سانو نجات ادا کر دے۔ دوسرا کہندا ہے اللہ سونیا میرے کول ایک ملازم سی، او کام کاج کردا سی، میرے کول منجی تے چاول او دے تھوڑے میرے کول جمع سن تے اونوں میں جدوں دتے تے او میرے نال ناراض ہو گیا، کہندا مینوں تھوڑا مینوں تو معاوضہ دے رہا میں، ہفتہ کیوں چلا گیا، او دے مال وچوں میں کاروبار تے تجارت کیتی، اللہ سونیا مال وددا گیا، اللہ سونیا او دے چاولاں تے او دی منجی دے اندروں اللہ سونیا میں بڑے معاشی تیار کر لے۔ کچھ دن بعد ملازم آیا تے کہندا میرے چاول واپس کر، جدوں میں کہا چاول واپس لینا آیا جی میں چاول میں اپنا باردانہ تے اپنا معاوضہ لینا آیا، تے میں کہا سارے ڈنگر تے ٹور تے سارے جانور تیرے ہی نے، او کہندا میرے نال مذاق پیوں کرنا، میری اصل جڑی یہ معاوضہ مینوں واپس کر، انیاں چیزاں تے میریاں ہے ہی کوئی نہیں۔ اے کہندا اللہ دے بندے میں تیرے انہاں تھوڑے معاوضے وچوں جڑی منجی تے جڑا باردانہ تو چھوڑ کے گیا سیں او تیرے ہی حصے دی فصل وچوں فصل دی دہان تے وچوں میں تجارت کیتی تے اللہ پاک نے انہیں معاشی تیری فصل تے تیری جناب تھوڑی جی قیمت وچوں معاوضے وچوں تیار ہو گئے تے او انج کردا ہے۔ میں کہا سارا کچھ تیرا ہی ہے، مال ڈنگر تیرا ہی ہے، اللہ دے رسول نے اگے لایا، او سونے اس جناب اس بندے نے اگے لگایا تے ٹر گیا۔ اللہ سونے جے تیرا عمل میرے سونے ربا جے میرا عمل تیرے ہمکارگاہ دے اندر قبول ہے، اللہ جے میں محنت نال او دی غیب دے وچ او دی امانت دے اندر خیانت نہیں کیتی، اللہ سونے جے میرا عمل تینوں قبول ہے اس غلام نال میری نیکی کرنی تینوں قبول ہے، اللہ اتھوں نجات ادا کر دے۔ تیسرا کہندا اللہ سونے میری ایک چچا زاد بہن سی تے میری بہن جڑی سی او دے نال مینوں محبت تے عشق سی تے میں نا اونوں 100 دینار دتا، 100 دینار جان دے 100 دینار کنا بندا پاکستانی 20 لاکھ روپیہ، تے اونوں میں بدکاری تے آمادہ کیتا ہے تے جدوں عورت دے نال میں بدکاری کرن لگا واں اس بی بی نے مینوں کہیا اتق اللہ، اوے ڈر جا اللہ پاک دے نام تو ڈر جا، اتق اللہ ڈر جا اے نوجوان میرے چچا دے بیٹے اللہ پاک کو ڈر جا۔ اللہ سونے جدو تیرے نام نالوں نے تیرا ڈر پیش کیتا ہے، اللہ جدو تیرے نام نالوں نے تیرے ڈر دا ذکر کیتا ہے، اللہ سونے میں 100 دینار بھی انہوں چھڑ دیتے، اللہ دے نال زنا میں نہیں کیتا، بدکاری نہیں کیتی، اللہ میں پاک دامر ہی رہا ہوں، اللہ جے میرا زنا تو بچنا گناہ تو بچنا تینوں قبول ہے، اللہ اس پتھر تو نجات دے دے۔ تے ہویا کی اللہ دے پاک پیغمبر فرماتے نے روایت صحیح البخاری اندر تینہ بندیاں نے اپنیاں نیکیاں رب دے سامنے پیش کیتیاں نے، اللہ نے تینہ نو گار دے اس پتھر تو اس گار دی پندیری کوٹھڑی تو اللہ پاک نے نجات عطا کر دیتی ہے۔ سونیو پتہ کی لگا کہ نیکیاں دے ذریعے اللہ بندے دیاں دعاواں سندا ہے، پریشانیاں نو اللہ ہٹاندا ہے، اللہ زمیشاں نو تکلیفاں نو اللہ ٹینشناں نو ہٹاندا ہے۔ اور یقین کرو ساڈا تے ایمان تے عقیدہ اے بے دنیا کائنات اندر وسیلے دا کوئی منکر نہیں، اسی کہنے ہیں واسطہ وسیلہ ڈالو مگر اللہ دے نامہ دا نیک عمال دا
جڑا بندہ اللہ دے سامنے اپنے نیک امال دا وسیلہ پیش کردا ہے اللہ پاک اس بندے نو قرب بھی دیندا ہے تے نجات بھی پریشانیاں تو عطا کردا ہے۔ ویکھو پورے صحابہ اکرام دی سیرت پڑھ لو، صحابہ تے بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں، کسے صحابی نے نبی پاک نو نہیں پکاریا، کسے صحابی نے حضرت آدم نو نہیں پکاریا، یا اللہ تینو آدم نبی دا واسطہ ہی، یا حضرت ابو بکر صدیق نے کیا ہوئے، یا اللہ تینو جناب نوح دا واسطہ ہی جناب سیدنا عمر فاروق نے کیا ہوئے۔ ایسی مثال ہی نہیں ملتی، کیوں نہیں ملتی کہ اندہ وجود ہی کوئی نہیں، وسیلہ صرف اللہ دی ذات۔ سیدنا نا انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بڑھاپے دی عمر دے اندر نے تے میرے محبوب پیغمبر دا صحابی ہے جن نے 10 سال میرے نبی دیاں جتیاں سیدیاں کیتیاں نے تے جناب سیدنا انس دا ملازم ہے تے حضرت عمر حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ دی بصرہ دے اندر زمین ہے تے انہیں ملازم نے جڑا زمین تے ملازم ہے انہیں آ کے حضرت انس نے خبر دیتی ہے جناب تہاڈی زمین اندر قید پہ گیا ہے، زمین بنجر ہو گئی ہیں تے جناب انس رضی اللہ تعالیٰ نو چل پے نے تے چلدے اپنی زمین بصرہ دے اندر پہنچ گئے نے تے اس زمین دے اوپر کھڑیاں ہو کے تے جناب انس نے اے نہیں آکھیا یا اللہ تینو نبی دا وسیلہ، اللہ سونیا تینو تیرے نبی دا واسطہ ہی، اللہ سونیا میں تیرے نبی دا خادم ہاں تے تینو اے لج رکھ تینو اپنے نبی دا واسطہ ہی، اللہ تینو تیرے نبی دا صدقہ ہی نہ، بلکہ جناب انس اس زمین دے اتے کھڑے ہو گئے نے تے بڑا پریشانی دے عالم دے اندر تھوڑا جہا دور ہٹ کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا غلام انس بن مالک یہ نہیں کہندا یا اللہ تینو جناب ابو بکر دا صدقہ، اللہ تینو جناب عمر دا صدقہ، یا اللہ مولا علی دا واسطہ بارش نازل کر دے، اللہ تینو تیرے نبی دا نہ، جناب انس نالوں چنگا تے امین صادق ہور کوئی بندہ مینوں نظر نہیں آندا۔ جناب انس دی زمین بنجر پئی ہے تے جناب انس نبی نو چاہی، جناب انس رب دے پیغمبر دے خادم نو چاہیدا سی کہ انس پیغمبر نو پکاردا اپنے نبی نو واسطہ پاندا۔ جے اج دے مولوی سچے نے تے کیا تہاڈا عقیدہ بہتر ہے کہ صحابہ اکرام دا جناب انس دی زمین ساری رڑ گئی تے بنجر ہو گئی؟ انس علیہ السلام دے میرے پیغمبر دے ساتھی کھڑے آؤں کے کہندے نے اللہ سونے وضو کیتا ہے مصلی بچھایا ہے 2 رکعت نماز پڑھی ہے تے دعا کرن لگ پے نے، کی دعا کر دے نے؟ اللہ سونے میں تینوں تیریاں صفتاں دا واسطہ پا کے دعا کرنا ماں، اللہ کو میرے کو کمزوری ہو گئی ہے کہ میری زمین ہی بنجر ہو گئی ہے، ربا سونے کو میری کمزوری نظر آندی ہے، اللہ میں تیرے نبی دا خادم انس دعا کرنا، اللہ تینو اپنی رحیمی دا واسطہ ہی رحم کر دے، اللہ اپنی کریمی دا واسطہ ہی کرم کر دے۔ حضرت انس بن مالک نے جدو رب دے پاک ناواں نال اپنیاں صفتاں رب دیاں دے نال انس جناب انس بن مالک نے یاد کیتا ہے تے جناب انس دے بارے یہ جو حضرت محافظ ابن زیبی فرماندے نے حالے دعا مکمل نہیں ہوئی، زمین دے اتے ایک بدلی آ گئی ہے تے اللہ پاک نے زمین دے اتے بارش نازل کر دیتی ہے، بارش نازل ہو گئی حضرت انس دی دعا دے نال۔ جناب انس نے اپنی کمزوری دا اظہار کیتا کہ یا اللہ میرے جی کو خامی ہے، میرے جی کمزوری ہے، میرے جی کو غلطی ہے، تے وسیلہ پان دا تیسرا طریقہ جائز وسیلہ آقا فرماندے نے کو رب دا نیک ولی زندہ ہے او دے کو دعا کروانی جائز ہے، او دے کو دعا کرانی، جڑا رب دا نیک ولی زندہ ہے او دے کو دعا کرانی نبی پاک دی سنت ہے، تے جے ولی فوت ہو جائے قبر دے وچ ٹر جائے منا مٹی دے تھلے ٹر جائے تے او دے کو دعا پھر کیویں ہو سکدی ہے؟ میرے بھائیو یہ ہوئی تے اج عقیدہ بد خراب ہویا پیا ساڈے مسلماناں دا، ولیاں دیاں قبراں تے منگدے نے، پہلیاں جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے مشرک سن نا وہ پتہ کی کہندے سن کہ یا اللہ آ جڑے بت نے نا لات منات او بت کلے نہیں سن، او نا بندے ہوندے سن، بندے تے انہاں دے بندیاں دی تشبیہ انہاں بت بنائے سن، بت
تے او جناب ایک لا سی بت ایک مناسی دوویں بندے سن تے دوویں بندے حاجیاں دی خدمت کردے ہوندے سن حاجیاں دی خدمت کردے ہوندے سن تے کافر کہندے ہوندے سن یا اللہ ساڈی لات دے اگے تے لات دی رب اگے اللہ سونیا لات نو کہندے ہوندے سن لات اے منات سانو رب کولوں اے مدد لے کے دے اے بت لات تے منات ساڈی حاجت روائی رب کولوں کروا کے دے لیکن ساڈا اج دے مسلماناں دا کنا گندا عقیدہ اے اے ڈائریکٹ پکار دے نے او تے لات منات نو واسطہ دے کے کہندے سن نا کہ اے لات تے اے منات تے اے عزا کہ ساڈی تواڈے اگے تے تسی رب نو کہو تے اج دا ساڈا پاکستانی کی کہندا اے اج دا ساڈا پاکستانی کی کہندا اللہ معاف کرے اے سیدھا ہی کہندے نے یا علی مدد یا پیر عبد القادر جیلانی مدد یا فلانے مدد اے سیدھی مدد پکار دے نے حالانکہ مدد پکارنی ہے تے میرے رب نو پکارنی ہے مدد دیندا ہے تے میرا اللہ دیندا ہے اے کہندے نے یا علی اجویری مدد تے آؤ پھر جنوں مدد کہندے پہ ہو نا پیر عبدی حجویری دے اللہ جاندا سی نبی ولیاں دے منکر نہیں میرے نزدیک جڑا ولیاں دا منکر ہے او دا اسلام نال تعلق ہی کوئی نہیں اون دا میرے پیغمبر دے دین نال تعلق نہیں آؤ پیر صاحب دا حال ہاں پیر صاحب دی حالت ویکھ لینے آ پیر عبدی علی حجویری رحمت اللہ علیہ نو اللہ پاک نے دنیا اندر کیویں دی زندگی دتی ہے جنہاں نو کہندے ہو ساڈی تواڈے اگے مدد کرو اے مسلمانوں میں کسے دی مخالفت نہیں کردا اپنا عقیدہ بیان کر رہا عقیدہ قرآن والا عقیدہ میرے پیغمبر دے فرمان والا پیر صاحب نو اللہ جنہاں نو مشکل کشا حاجت تروا داتا سائیں کہندے ہو داتا تے میرا رب داتا دا مطلب دین والا کون ہوندا ہے نہ پیر ہوندا ہے نہ فقیر ہوندا ہے نہ نبی ہوندا ہے نہ ولی ہوندا ہے دین والا میرا رب وے جڑا نبیاں نو وی دئی جاندا ہے مکدا ہی نہیں جڑا ولیاں نو دیندا ہے جڑا فقیر دنیا اندر ساریاں نو کھوائی جاندا ہے تے اللہ جاندا ہے جنوں اج داتا سائیں کہندے نے پیر علی جویری صاحب دی کتاب پڑھو کشف المحجوب پیر صاحب فرماندے نے لوگ مینوں اللہ دیاں صفتاں اندر شامل کردے نے انہاں بھولیاں بیوقوفاں نوں انہاں نہیں نہ پتا کہ میں علی حجویری تواڈے سامنے موجود ہاں اوے حالے بھی توانوں عبرت نہیں آمدی اللہ نے نہ مینوں بیٹی دیتی ہے تے نہ بیٹا دیتا ہے پیر صاحب بے اولاد دنیا تو گئے نے رب نے دلیل قائم کرنی سی کہ اولاداں بھی رب دیندا ہے داتا رب وے جنہاں نو کہندے ہو میرے سونےو اے تے رب دے ولی آپ کہندے نے او سونےو اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر بھی اللہ دے سامنے اپنی التجاواں رکھ دے تے پیر صاحب نو اللہ نے بیٹی بیٹا نہیں دیتا تاکہ قوم نو سمجھ آ جائے داتا رب وے پیر علی جویری نہیں داتا اللہ ہی ہے مشکل کشا میرا اللہ ہی ہے آؤ سونےو میں آنکھ چاند باتاں تواڈے سامنے بڑیاں محبت دے نال عرض کراں جناب عمر رضی اللہ تعالی دے دور وچ قید پہ گیا توجہ میرے وال سونا نہیں قید پہ گیا تے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی کردے نے نبی دا چاچا لبن لگ پیندے نے سبحان اللہ حضرت عباس لبے تلاش کیتا ہے جناب عباس اوے اللہ دے ولی زندہ ہون تے رب دے ولی کو دعا کرانا جائز ہے اے میرے پیغمبر دی سنت ہے نبی دے چچے نو نال لیا عباس رضی اللہ تعالی نال لیا کھلے میدان دے اندر چلے گئے نے تے کہندے نے یا اللہ اگے تے تیرے نبی محمد صلی اللہ علیہ وسلم ساڈے اندر موجود ہوندے سن تے اللہ اج تیرا پیغمبر دنیا تو ٹر گیا اللہ تیرے نبی دے چاچے نو لے کے آیا چچا عباس دعا کردے نے اللہ سونیا اب تیرے نبی دے امتی نہیں اللہ بارش دی ضرورت رحمت دیاں بارشاں عطا فرما دے تے میرے پیغمبر علیہ السلام جمعہ پڑھا رہے نے اللہ مسجد نبی دا جمعہ نصیب فرمائے آمین ثم آمین تے میرے پیغمبر جمعہ پڑھاندیاں ایک بندہ جمعے چ اٹھ پیا اللہ دے رسول دعا کرو بنجر زمین ہو گئی ہے ڈنگر گرمی دے نال مر رہے نے تے سونیا دعا کرو نا اللہ رحمت دی بارش عطا فرما دے تے میرے نبی نے جمعے وچ ہاتھ چک لے نے او سونےو جمعے وچ واحد میرے نبی صلی اللہ علیہ وسلم دا جمعہ خاصا ہے میرے نبی نے جمعے اندر ہاتھ چک لے نے اللہ اپنی رحمت دی بارش عطا فرما دے تے سونےو میرے پیغمبر نے حضرت آدم دا وسیلہ پایا نو نبی دا وسیلہ پایا جناب
ابراہیم جدل انبیاء دا وسیلہ پایا، کیوں نہیں پایا؟ پانا چاہیے سی نبی پاک نو۔ ساڈے اج مولوی جو اپنے پیراں دا پاندے نے، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھی پانا چاہیے سی۔ نبی علیہ الصلوۃ والسلام نو پہلا انبیاء دا وسیلہ پانا چاہیے سی کہ نہیں سی پانا چاہیے؟ کاتوں نہیں سی پانا چاہیے؟ آؤ میں دساں کاتوں نہیں پانا چاہیے۔ میرے پیغمبر کہندے نے اللہ تینوں اپنی رحیمی دا واسطہ ہی میں آخری نبی تیرے کولوں بارش دی دعا کر رہا۔ اللہ تیرے نبی دے شہر مدینے دی زمین بنجر ہو گئی ہے، اللہ رحمت دیاں بارشاں نازل فرما۔ حدیث آندی ہے او صحابی تے میرے پیغمبر دے ہاتھ مبارک لے چہرے تے نہیں گئے، اچانک بدلیاں آ گئیاں نے، کٹاواں چھا گئیاں نے، بارشاں شروع ہو گئیاں نے۔ پھر جمعے نو بھی بارش، ہفتے نو بھی بارش، اتوار نو بھی بارش، سوار منگل بدھ جمعرات 7 دن رب دی رحمت برس دی رہی ہے۔ تے او جمعہ اگلا آ گیا ہے تے اوہی بندہ کھڑا ہو گیا ہے۔ اللہ دے رسول ہون تے ساڈے جناب ساڈے کمرے تے ساڈے گھر بھی گرم دا خطرہ پیدا ہو گیا ہے۔ سونے کے گرمی دے نال جانور مر رہے سن، سونے ہن خدشہ پہ گیا ہے بارش دے پانی دی وجہ تو نہ مر جان۔ دعا کرو نا، ہن سانو بارش دی لوڑ کوئی نہیں، اللہ بارش اور جگہ تے لے جائے۔ تے میرے پیغمبر نے ہاتھ چک لینے تے جان دیو لاہوریو ادھر ویکھو، جدو میرے پیغمبر ہاتھ چک لیندے سن تے رب خیراں کر دیندا سی۔ میرے پیغمبر نے ہاتھ چکے نے، ہاتھ چک کے میرے محبوب پیغمبر نے دعا کر دیے، اللہم حوالینا وعلینا، اللہ سونیا جتھے بارش دی ضرورت ہے اتھے بارش نو لے جا، اللہ پاک سونیا جتھے بارش دی ضرورت ہے اتھے لے جا۔ ہن اسی پر ہو گئے ہاں، مدینہ پاک اندر بارش وسیع، والذین والذین اتخذوا من دونہ اولیاء، اللہ پاک فرماتے نے او دنیا کائنات دے لوگو، آ لوگ نے جڑے دنیا دے اندر جنہاں نو اللہ تو علاوہ دوست بناندے ہو، اے او لوگ نے جنہاں نے دنیا اندر کسے نو نفع بھی نہیں دیتا، نقصان بھی کسے دا نہیں کر سکدے۔ اللہ فرماتے نے او تہاڈا بد عقیدہ ہے۔ اب ویکھو ویکھو میرے نبی فرماتے نے کسے نو پریشانی آئی ہے، کسے نو تکلیف آئی ہے، آپ وظیفہ 7 وار کرے، 7 وار، اور یقین جانو ایک کتاب الفوائد دے اندر امام ابن قیم نے نقل کیتا ہے، نبی پاک فرماندے نے جس بندے اتے پریشانی ہے وہ 7 مرتبہ پڑھے۔ وظیفہ کیڑا؟ انی مسانی الضر وانت ارحم الراحمین، انی مسانی الضر وانت ارحم الراحمین، لا شبہ میں تکلیف دے اندر ہاں، اللہ میرے تے رحم کر دے۔ تے امام صاحب فرمان جڑا 7 وار وظیفہ کردا ہے اللہ پاک اپنی رحمت دے نال اونوں ضرور شفا عطا کر دے گا، مگر پڑھے صحیح ضرور پڑھے۔ اور اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے آج جڑا ساڈا دنیا دا عقیدہ ہے اونوں سامنے رکھو۔ میں آخری مثال نو عرض کراں تے بات ختم کر دئیے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے رب وسیلے تو بغیر ہی سندا ہے، تے ساڈے بھراواں دی ایک عجیب سوچ ہے، تو وسیلہ تلاش کرو۔ چھت دے اوتے جان واسطے پوڑی دی ضرورت ہے، پوڑی لاؤ گے تے چھت تے چڑھو گے، تے اے رب دے نال مثالاں دیندے نے۔ اج دے بھولے مسلمان جے چھت تے چڑھنا ہوے تے پوڑی دی ضرورت پہ جاندی ہے، تے پھر رب دے نال تعلق قائم کرنا ہوے تے ولیاں دی ضرورت ہے، نبیاں دی ضرورت ہے۔ اوے میرے سونےو، اوے تو رب دے نال چھت تے جام دے، چھت تیرے کول آ نہیں سکدی، تے اللہ پاک نو تو چھت دے نال تشبیہ دے دیتی ہے۔ رب کہندا ہے میں تے او ذات ہاں جو کہنا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔
رب کہندا میرے بارے کوئی بندہ پوچھے کہ رب کتھے میں تے سونیا فرما دیو میں بہت ہی اپنے بندیاں دے زیادہ قریب ہاں، بہت ہی قریب ہاں، تے تسی رب دے بارے انج دیاں مثالاں دے رہے ہو۔ میرے محبوب علیہ السلام نے اس بات دی وضاحت دے طور تے اس بات نو خاص کر بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اللہ دے در دا پاویں کو امیر ہے او بھی فقیر ہے، پاویں کروڑ پتی ہے او بھی رب دے در دا، او بھی رب دے در دا فقیر ہے۔ جڑا دنیا دے اندر کروڑ پتی او بھی رب دے در دا فقیر ہے۔ اور ولی تے آپ کہندے رہنے اللہم لا مانع لما آتیتا، اللہ جنوں تو دین تے آئیں کچھ روک نہیں سکدا، اللہ سونیا جنوں تو روکن تے آویں کو دے نہیں سکدا۔ بزرگی تیری چل دی ہے، بزرگی تیری چل دی ہے۔ اللہ فرماندے نے فلا تضربوا للہ الامثال ان اللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ فرماندے نے ایسیاں مثالاں اپنے رب دے بارے بیان نہ کریا کرو، ایسیاں مثالاں بیان نہ کریا کرو جس جدید دور دا شرک ہے، جدید دور دا شرک ہے نا جن دے اندر سارا کچھ چلی جاندا ہے۔ یا غوث آدم مدد کیجئے، یا پیر عبد القادر جیلانی شیئا للہ، پیر عبد المعین الدین چشتی پار لگا دے کشتی، بے باول دین حق بیڑا تک لے لے 11ویں والے دا نام تے ڈبی ہوئی تر جائیں گی۔ او سونیا او اے دا دین نال کچھ تعلق ہے، سارا کچھ جو میرا مالک کردہ میرے پیارے بھائیو اللہ دی قسم اے واسطے وسیلے اللہ دے نزدیک کچھ نہیں بلکہ جہنم دے قریب کر رہنے، اللہ دی محبت دے اندر اے آڑے آ رہنے۔ ایک کوئی اللہ ہے، ایک کوئی سب کچھ کرنے والا ہے، ایک کو اللہ سارے آندہ مشکل کشا، چھاڑ دے تو گیراں کے سارے نہ جھکا۔ ایکو اللہ سارے آندہ مشکل کشا، چھاڑ دے تو گیراں کے سارے نہ جھکا۔ ایکو اللہ سارے آندہ مشکل کشا، چھاڑ دے تو گیراں کے سارے نہ جھکا۔ میرے پیغمبر تے اج پریشانی آئی ہے، طائف دے اندر نے میرے محبوب پیغمبر دو میں آدھے 1-2 منٹ دے اندر گل ختم کراں، میرے نبی نو پتھر وج رہنے، پچھوں کافر آ کے مار دے میرے پیغمبر نو پتھر، تے اللہ دے پیغمبر دا زید کہندا سونیو ہاتھ چک دیو، میرے نبی نے ہاتھ چک دینے۔ اللہ دے پیغمبر نے صلاۃ والسلام نو زید نے مجبور کیتا ہے، سونے ابا دعا کرو اس قوم دا کی بنے گا جن نے اپنے نبی نو زخمی کر دیتا ہے، اس قوم دا کی بنے گا۔ میرے پیغمبر نے ہاتھ چک دینے تے جناب پہاڑااں دا فرشتہ بھی آ گیا ہے، تے زید کہندا مینوں یقین ہو گیا سونے پیغمبر ہاتھ چک کے تے نماز تے بد دعا کرن لگے نے، تے میرے نبی نے ہاتھ چک لینے، ہاتھ چک کے نہیں کیا تینوں نو دا واسطہ ہی ربا نے مینوں قوم نے زخمی کر دیتا ہے فلانے دا واسطہ نہ، فرمایا یا رب یا رب اللہ اس قوم دا کی بنے گا جس قوم نے اپنے نبی نو پتھر مار مار کے زخمی کرتا ہے۔ تے نبی علیہ السلام فرماندے نے اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اللہ مینوں جانتے نہیں، اللہ سونے انہاں نو ہدایت دے دے اور یقین جانو نبی پاک نے فرمایا ہاں ہاں انہاں وچوں انہاں دی اولاد وچوں اللہ ضرور ہدایت یافتہ پیدا کرے گا۔ اور بڑی خوشی دی بات ہے مکہ مکرمہ تو جاؤ نا طائف دے اندر تے جڑا طائف والیاں دا عقیدہ ہے اوہی اس مسجد والیاں دا عقیدہ ہے۔ جڑا طائف دے اندر لوگ نماز پڑھ دے نے میرے نبی دی سنت دے مطابق پہ نماز پڑھ دے نے، اس واسطے آ جاؤ اللہ پاک دے سامنے چکو، اللہ پاک نو کسے وسیلے دی ضرورت نہیں، کسے واسطے دی ضرورت نہیں، رب تعالیٰ انہاں چیزاں تو پاک ہے، تو کلیاں بہ کے منگ، رب دے سامنے اندھیرے اندر منگ، رب دے سامنے اکیلا ہو کے منگ، اللہ دے سامنے تنہائی اندر منگ۔ رب کہندا مینوں بہتا پسند ہے کہ تو مینوں تنہائی نال منگے۔ اور دوست احباب اعتراض کردے نے کہ ہر نماز تو بعد جی دعا دی کی حیثیت ہے، اللہ دے پیغمبر نے ہر نماز تو بعد دعا
نہیں کیتی کیونکہ ساڈے بھرا جتھے بہندے نا پھوڑی تے فوتگی ہو جائے نا تے فوتگی تے ہاتھ چک لو جی منہ دے وچ حکے دا جناب حکے دی ہوندا سوٹا تے اوتھے ہی ہاتھ چک لیندے نے او دعا دے بھی میرے بھائیو آداب نے اللہ کو منگن دے بھی آداب نے سکھو نہیں سکھنے تے قیامت نو سکھنے نے میرے پیغمبر فرماندے نے دعا تو پہلا وضو کرو 2 رکعت نماز پڑھو پھر اللہ دے سامنے التجا کرو میں تواڈے سامنے اب 3 گزارشات کردا پیا ہاں میرے پیغمبر فرماندے نے جس بندے تے پریشانی آ جائے انہوں 3 کام کرنے چاہیے نے 3 کام توجہ نال سنو تو میں جمعے دا خطبہ ختم کراں 3 کام انہوں کرنے چاہیے نے جدے تے پریشانی ہے پہلے نمبر تے زمزم دا پانی لے لوے تے نبی پاک نے زمزم دے بارے قاری صاحب کی فرمایا سی آپ نے فرمایا جڑا زمزم جڑی نیت نال پیوے گا اللہ انہوں شفا عطا کر دے گا اور زمزم پیو میرے بھائیو اج ساڈے بھرا مالاں دی کمی دا رونا روندے نے غربت دی کمی دا رونا زمزم دا پانی نبی پاک نے فرمایا پریشانی دا حل زمزم جڑی نیت نال دعا زمزم سامنے رکھو گلاس پا لو تھوڑا کوئی وہ 4 قطرے سونے کو لب جاننا انج زمزم سامنے رکھ لو تے کہو یا اللہ تیرے نبی دی حدیث ہے تے میں تیرے نبی دی حدیث تے عمل کرن لگا ہوں اللہ میرے تے غربت ہی تے تیرے نبی نے فرمایا زمزم جیڑی نیت نال پیو گے اللہ پاک کو نیت نو پوریاں کر دے گا اللہ میں دعا کرنا اللہ میریاں غربتاں دور کر دے پریشانیاں دور کر دے تے پھر زمزم پینا ایمان دے نال تے دوسرے نمبر تے وے نماز حاجت تے نماز حاجت دے وچ وی نیت بننی نیت کسے نماز دی بننی نہیں نیت دل دی نیت ہے دل دی نیت کر اللہ سونیا تیرے نبی دا فرمان ہے جڑا نماز حاجت پڑھدا ہے اللہ پاک نماز حاجت دی وجہ تو دیاں تمام حاجات دا مشکل کشا حاجت روا بن جاندا ہے نماز حاجت دا اہتمام کیتی ہے چاہے زور اندر پڑھو اثر نال پڑھو تیسرا کام پیغمبر دی ذات تے درود پڑھو میرے پیغمبر نے ابی بن کعب نو فرمایا سی سونیا وسیلہ تو میرے درود دا پا کے نیک اعمال دا پا کے رب دے سامنے دعا کریں گا اللہ تیرے سارے غم بھی دور کرے گا وغفر عن ذنبک تے اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا ہن زمزم دا پانی لے کے بھی دعا کرنی ہے انشاءاللہ تے نال تسی اللہ دے فضل و احسان نال نماز حاجت پڑھ کے بھی دعا کرنی ہے انشاءاللہ اور درود پاک کم از کم 300 بار پڑھو سونیو 300 بار درود ابراہیمی جڑا بندہ کہندا ہے نا کہ میں درود بھی پڑھنا میرا کام نہیں ہوندا ویکھو پکھے چلدے نے نا پیا 10 15 یا 12 تے پکھے وا نہ دین 12 چلدے ہون تے آپاں 13 کر دیاں گے یا 16 کران گے زیادہ کر دیاں گے نا او جدوں درود پاک پڑھدے ہاں تہاڈا مسئلہ حل نہیں ہوندا تے درود وچ ہور وعدہ کر دیو نبی پاک دی زبان غلط نہیں ہو سکتی 300 بار پڑھ دیو 400 بار کر دیو نبی پاک نے فرمایا محمد سچیاں دے سچے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا درود پڑھو تے غم دور ہوندے نے غم وچ بیماریاں بھی نے غم دے اندر پریشانیاں بھی نے غم دے اندر سارا او جدوں غم نام آ گیا پیچھے پھر کوئی پریشانی رہ گئی نہیں اللہ دی قسم جے تیرے تے غم آئے نے نا پارا ٹائم آیا ہے مشکل وقت آیا سونی دی ذات تے درود پڑھ مگر درود ابراہیمی پڑھنا ہے درود ابراہیمی یاد رکھو دنیا دا پاکستان دا کڑیا درود اللہ دے ہاں قابل قبول نہیں جے درود ابراہیمی اللہم صلی اللہ اللہم بارک اللہ اور یقین جانو یہ جدو تسی آپاں سارے عمل کرانگے اللہ پاک نو دے ناواں نال وسیلہ پا کے یاد کرانگے اپنے سالے نیکیاں تے اعمال دے ذریعے یاد کرانگے اور کسی نیک بندے دے سامنے بہ کے انہوں کہو گے حضرت جی دعا کرو اور پھر نیک بندے نو دنیا تے زندہ پہنچے دے کول دعا کرانا بھی جائز ہے جدو عمال سالے دا وسیلہ ہوئے گا انشاءاللہ ساڑیاں تواڈیاں ساریاں پریشانیاں دور ہون گیاں سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین